جسنوں عشق اے کسے دایو وے تس دے ابھی نہ دس دے اے سخنا دے جو عاشق بندے اے عیب نہ ٹونڈنی اسی دے شمع کول رہ کے جڑے رہن زندہ ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں جڑے حداں شریعت دیاں توڑ دیویں ایہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں ولی نگاہ نال سب کچھ تقسیر کردا اونوں سپاہ تے جنگاں دی لوڑ کوئی نہیں غازی عشق بلال جیا چاہیدا اے میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں حضور میاں صاحب فرماندے نے عاشق بنن اے سکھالا نائی ویکھانو پتنگ دے اے خوشیاں نال جلن وچ آتشی تے موتوں ذرا نہ سنگ دے این عشق تیرا نہ ٹری بابا بلے شاہ صاحب فرماندے نے کہ عشق کی چیز ہے بندے ایک ہی ہو جا پینڈا ہے سوچ کر این عشق دے راہ نہ ٹری ایتاں در در بھیک منگاوسیا زری پوشاکاں لوا کے تے ڈیرے جنگلاں وچ لواوسیا ماں باپ نہ اوتھے یاد ویسن ایسی اوش آواز پلاوسیا بلے شاہ اوکھا پیندا عشق والڑا اے تاں کنجری بانگ نچاوسیا حضور میاں صاحب فرماندے نے پکا پیر اے تری جے ترنا تلک نہیں مت جاوے سو اس پاسے بے محمد تے جو سر بازی لاوے تے قربان سرکار فرماندے نے پل سراتی حضور میاں صاحب نے عشق دی مثال دیتی ہے کہ کیا چیز ہے سرکار فرماندے نے پل سراتی اے عشق دا پینڈا بیٹھو ہوئے جے شاہ نائے تگے بیٹھا ہوئے جے شاہ نائے تگے بلا لا کے یار سنگار نچے پتھر پگل کے کیوں نہ موویں جدوں یار دے سامنے یار نچے او وے تار تے نا چوندا او تار کہاں دا جیڑا بے تار نچے شامی ایک اگے بلا نچیا سی اگے
پلے دے کئی ہزار نچے حضور میاں صاحب فرماندے نے پل سراتی اے عشق دا پینڈا سو جانے جو ٹردا اے آس بہشت دلیری دے نرگ بچوڑا کردہ این عشق جنانو لگ جاندہ تے او سکھ جاندے نی وانگ کنے آندے پیر واری شاہ سرکار فرماندے ناشکا نہیں پہچان این عشق جنانو لگ جاندہ تے او سکھ جاندے نی وانگ کنے آندے کچھ سکھ جاندے کچھ مک جاندے نال خلقت دے تن آندے کسے عشق دا نام بدنا کیتا کچھ سڑ گئے نی وانگ پروان آندے وارث شاہ عشق دے بچے نہیں چھٹ دے چھٹ جاندے نی کدی جیل خانے آندے قربان جائیں حضور فرماندے نے چام چڑی دے اے بخرے یارا سورج پوتے کلونا اے بے قدرانو یوسف مصری او دسے کیوں کر سونا تے سرکار فرماندے نے جے لکھ زور دلوں نماز تو پڑھدا نائی بابا بلے شاہ صاحب فرماندے نے کہ نماز کیڑی بندے نے پڑھنی چاہیے دلوں نماز تو پڑھدا نائی تے جئی نیتی جئی نا نیتی گٹے گوڈے مل مل تو نے تیرے اندروں گئی نا پلیتی دنیا دے دکھلاوے خاتی ایویں پج پج وڑنا مسیتی بلے شاہ